حکم دے مطابق آپ دا حکم نامہ پیش کرنا چاہنا جڑا نبی دی آمد خوش بول محبت نہ بولے سبحان اللہ. آمنہ دے گھر نبیاں دا سلطان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا. آمنہ دے گھر نبیاں دا سلطان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا. اکھے سادیا میں در گئیا سونے کو چاہتے آیا سونے کو چاہتے آیا بڑ مہمان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا. آمنہ دے گھر نبیاں دا سلطان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا. میں کسے گیا ہار سنگار کراؤں میں کسے گیا ہار سنگار کراؤں میرے اج دلدار دی آمد ہے میرے میلے فیصلہ چھوڑو میرے اج من ٹھار دی آمد ہے جیدہ نا کھن دینا تھک دی ہم اجو ہو غم خار دی آمد ہے میں تو ارشد ناز ہے قسمت دے میرے گھر سرکار دی آمد ہے کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا. حضرات آخر شیر پیش کرنا چاہنا این شیر تیوی جڑا بنا نہ بولیا پتری کرن بولے سی. رب فرمائے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. تحقیق پکی گال ہے میں مومنت احسان کی تھی کائنات نعمتاں دیتے سی احسان سی تلوایا لیکن در اپنا محبوب عطا فرمائے سی بھلا اپنا یار کہیں تو لے دے کوئی رب یار بنایا اپنے واسطے دیتا اپنے غلام اپنے محبوب دے غلامے کو سی اپنے محبوب دے غلامے کو پیش کیتے سی. میں شیر آخر پڑھنا چاہنا سائیں دا خطاب سننے ہیں. ہائے احسان بڑے رب نے ہند پاک محمد سب نے احسان بڑے رب نے ہند پاک محمد سب نے پاک محمد صاحب دے درد بڑھاون آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا. آمنہ دے گھر نبیاں دا سلطان آیا سلطان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا. نعرہ تکبیر بلا تاخیر خطیب اہل سنت شیر اہل سنت فخر اہل سنت عالم نبی الفاضل دیر شیخ ترنم حضرت اللہ مولانا قاری عبدالغفار سے مہر بھی حاضر آپ سرکار دی بارے غلامی پیش کرے سن محبت نعرہ سن نعرہ تکبیر آج تا بولن دری ہے یار نعرہ تکبیر تو سا عظمت مصطفیٰ واسطے بولو نبی سے توری خاطر بولے سے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت حضرت علامہ مولانا قاری عبدالغفار سے مہر
او او او